میرے دنیا دے جتھے جتھے پیارے سنن والے ہو نا، میرے اج سب توں پیارا جیہڑا شاہد منصور صاحب، عمران اور خان صاحب نیں، اللہ ایہناں نوں نہ رنگ لاوے۔ تے آہندے نیں پرانیاں گلاں اج اسیں کرنیاں نیں۔ اوہ اک دن منصور صاحب آہندے نیں وی ایہہ لگدا تے نہیں، آہ لگدا تے نہیں، پر ایہہ کردے، ایہہ چٹھے سناؤندے ہوندے ہن۔ چٹھیاں نوں جدوں پرنسپل نے کیتا نا تنگ، تے اوہ پرنسپل نے جھاتیاں ماردا پھرے، ہتھ بنھے انج کر کے تے لگ کردے رہے۔ اوہناں فیر سنائی، لگدا تے نہیں۔ اسیں وی کول بیٹھے ساں، اوہ کی تسیں کردے؟ آہندا، لگدا تے نہیں شاید ہووے، لگدا تے نہیں کوئی شاید ہووے۔ اوہ جا کے اگانہہ، اچھا ہن ایتھے فیر سانوں بڑی عجیب شاہد گل اے، کئی گرو نانک نال کر دیندے نیں، کدی کسے نال کر دیندے نیں، کوئی کسے پیر نال، کوئی آہندے رنگ والی دا۔ پیر پتہ نہیں کیہڑا تے گل کسے ایویں گھڑی۔ جی۔ اوہنے آکھیا اوہ چیلا تے جیہڑے نا، اوہناں نوں پھڑ لیا اوہنے بادشاہ نے، تے اوہنے آکھیا ایہناں نوں لاؤنا پھاہے، ایہناں نوں مار چھڈنا۔ اوہ جا کے رنگ والی نوں کر لو، گرو نانک نوں کر لو، اوہ جا کسے دے ناں توں چٹھے اپنے کول بنا لیندے سن۔ اوہنے آکھو جا کے نا، اوہ جیہڑا نا، اوہ جا کے کرن وی سانوں نا ایہناں نے مار دینا۔ اوہنے کی کردے؟ اوہنے آکھیا، اوہ لڑن لگ پیا، جھگڑن لگ پیا، ایہہ نہیں یار، انج نہیں لگدا نہیں۔ اوہنے لگدا، بادشاہ آہندا، اوہ تسیں ایہہ کی گل کردے؟ اوہنے آکھیا، تہاڈے دسن والی نہیں، ایہہ ساڈی اپنی۔ اوہ بادشاہ نے آکھیا، یار دسو تسیں مینوں۔ اوہنے آکھیا، نہیں تہاڈی، تسیں مارو گے۔ اوہنے آکھیا، دسو کردے کی؟ اوہنے آکھیا، ایہہ ساڈے پیر دس گیا سی، تہاڈی موت کسے حرامزادے دے ہتھوں ہونی۔ اوہنے آکھیا، ایہہ منصور صاحب ایہہ آہندے، اوہ ذرا اک گل اے، اوہ میں بچا کے، جیہڑی اوہ تسیں آہندے ہو نا، اوہ گل وی ایہناں آکھیا نشر نہیں کردے۔ اوہنے آکھیا اوہ آؤنا تے اسیں آکھیا، تے اوہنے آکھیا چھڈ دیو ایہناں نوں۔ تے ایہدے نال دی میں گل سناواں وی جیہڑے اوہ ہے سی نا لدھے، لدھے چیلے نہیں ہوندے، گرو نانک دے نال اوہ چیلے لدھے وی ہے سن، تے اوہ کوئی نیر نگر تے چوپٹ راہ چلے گئے، جتھے سونا پتل اکو بھا، گوشت تے گھیو بڑا سستا سی، اکو بھا۔ اوتھے بھنڈی توری وی اوسے ریٹ تے آلو وی اونج تے گوشت وی تے گھیو وی اونج۔ اوہنے آکھیا گرو نانک نوں، چیلا آہندا وی مینوں رج لین دے۔ اوہنے آکھیا، کنجرا ایتھوں نکل، مصیبت چ پھس جائیں گا۔ ایہہ نہیں او چنگی گل۔ اوہنے آکھیا، دو چار دن رج کے آ جاں گا۔ اوہنے آکھیا، میں ایدھر چلیاں تے مینوں مگروں نا جے کوئی مصیبت بنی تے سد لئیں۔ اوہ خدا دا کرنا ہویا وی اوہ نا بادشاہ نے آکھیا پھاہی لاؤنا سی تے اوہ ہے سی پتلا جیہا بندہ، پھاہی پاؤن تے نکل جائے۔ اوہ بادشاہ نوں آکھیا، جیہنوں پھاہی پوری نہیں آؤندی۔ اوہنے آکھیا، جیہدی پوری آؤندی اے دھون پا دیو۔ اوہ جیہڑا زیادہ پھٹا سی نا، اوہدی پھاہی جیہنوں پوری، جیہنوں اوسے نوں پھاہی۔ اوہ وڈا جیہڑا ہے سی نا چیلا، اوہنوں اے فٹ آ گئی۔ اوہناں آکھیا، دیو ایہنوں پھاہی۔ اوہنے آکھیا، میرا قصور کی؟ اوہنے آکھیا، اینا چر رجیا نہیں۔ ایتھے ایہو قانون اے، جیہنوں پھاہی پوری اے، اوہ پھاہے لاؤن نا۔ تے اوہناں نے اک نس کے گیا جی، اوہ گرو جی اوہ پھس گیا، آہندا تہانوں موڑدا سن۔ اوہنے آکھیا، ہن اکو طریقہ آ گیا مینوں۔ اوہ نس کے آئے نا، تے اوہنے جیہڑی گل کرنی، گرو جیہڑا نا اوہنوں آہندا، کنجرا، ہن انج کریں وی پھاہی ول توں جائیں تے لڑ پئیے، تے اگلی گل میں آپے کر لاں گا۔ اوہ جا کے جو آکھے، گرو آکھے وی میں پھاہے لگنا، چیلا آکھے میں لگنا۔ اوہ جی نا، اوہ آکھن کردے کی نیں؟ اوہنے آکھیا تسیں رہن دیو سانوں، میں پھاہے لگنا۔ اوہ آکھے میں پھاہے لگنا۔ اوہ آہندا مینوں، بادشاہ آہندا تسیں گل تے سنو۔ اوہنے آکھیا جی چیلا، ایہہ نیں بڑے نیک آدمی۔ تے ایہہ جیہڑا اے نا دسدے نیں پئے وی ایس ٹائم جیہڑا پھاہے لگے گا اوہ سرگاں جائے گا، جنتاں جائے گا۔ تے میں نا، میں گناہگار ہاں، میں جنت، تساں تے اونج وی چلے جانا۔ تے گرو آہندا نہیں، میں ہی جنت چ جانا۔ بادشاہ آہندا نا، دوواں نوں چھڈو، مینوں لاؤ پھاہے۔ اوہنے آکھیا، اوہ بھائی، اک نا ایہہ گل جو گل نکل آئی، انج دی وی گل نکل آئی۔ تے اوہ ساڈے ہور اوتھے بڑیاں ایہو جیہیاں ہوندیاں سی، شوکت میں دس رہیا ساں، اسیں جدوں ایہو جیہیاں گلاں کردے ساں نا، وی جیویں ایہناں نے دسی اے وی توں اوتھے گلاں کردیاں آہندے ساں، ساڈے پنڈ اک ہے وے، اوہ کتا بڑا کوڑا اے، اوہ بڑی خوشبو سنگھدا اے، پستا بڑا اے، اوہنوں چور دا پتہ لگ جائے تے اوہ جا کے چور نوں دوروں ہی بھونکن لگ پیندا اے۔ تے کسے نے آکھیا، ساڈے کول کتا بڑا سیانا اے، اوہ جا کے نا کوئی جانور ڈگا ہووے نا، شکاری بڑا پھڑ لیاؤندا اے۔ تے مینوں آہندے نیں، توں آکھیا سی وی پرنسپل ساڈا آیا کہ نہیں آیا؟ ایہہ آہندے نیں، ایہہ اسیں پتہ کی آ، ہسڑ کے کرنے نیں گلاں ایہو جیہیاں۔ جدوں سانوں تنگی بندی اے نا، اودوں ساڈے ایہو جیہیاں مونہہ چوں نکلدیاں نیں۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے، جیندے رہو، وسدے رہو، خوش رہو۔ تے میرے ولوں، شاہد ولوں، خان صاحب، نام مینوں بھل، ہیں؟ سجاد حیدر۔ سجاد خان، سجاد صاحب تے عمران صاحب تے منصور صاحب، ایہناں ساریاں ولوں تہانوں جتھے وی ہو سلام، خاص کر کے ماسٹر بریندر سنگھ زخمی صاحب، اللہ تہانوں خوش رکھے، سانوں اس طرح دعا دیندے رہیا کرو۔ بڑے اوکھے جے، اج کل کٹدے بڑے جے۔ اسیں سچیاں وی اسیں سناواں گے تہانوں کتے، پر اسیں نا ناغے کیتے نیں چوکھے، سانوں نا ذرا اوہ معافی دیا جے۔ ہن شوکت فیر 8-7 دناں نوں آئے گا، اسیں ہور بھر لاں گے۔ خدا حافظ۔ ماشاءاللہ جی۔